ہاں جی ناظرین، اج اسی ایہہ حکومت دے بارے بندیاں دا پچھنا اے، بندیاں نوں کی کی تکلیف اے تے کی حساب اے۔ اج پچھ کے تہانوں دسدے آں باقی حکومت دے بارے چ دسنا چاہندے نیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تے حکومت دے بارے چ کی آکھنا چاہندے ہو عوام دے بارے چ؟ ناظرین، میری طرف سے سب عوام نوں السلام علیکم۔ گل ایہہ اے کہ ساڈے نال مطلب ایہہ وعدے کیتے گئے سن کہ تہاڈے پنڈ دیاں گلیاں سیٹ کیتیاں جاسن۔ اچھا۔ اس توں بعد ووٹ جس لے ہوئے سن، اس توں اک دن، دو دن پہلے جیہڑی تقریر ہوئی اے، ناصر بسار صاحب آئے سن، دوجے اپنے ایم پی اے صاحب آئے سن، اوہناں ایہہ وعدہ کیتا سی کہ اسے تہانوں گیس وی پنڈ دے وچ 15 چک دے وچ لوا کے دیاں گے۔ نہ اجے تک اوہ گیس لگی اے، نہ ساڈیاں گلیاں یا سڑکاں جیہڑیاں نیں، ایہہ دو تن سڑکاں ساڈیاں بہت خراب نیں تے موٹر سائیکل وی نہیں چل سکدے، جیہڑے چلدے نیں اوہ پنچر ہی ہو جاندے نیں۔ جی ہاں۔ تے برائے مہربانی اس واسطے ساڈیاں گلیاں وی ٹھیک کرائیاں جان۔ اس توں علاوہ جیہڑے گیس دا وعدہ کیتا گیا ساریاں پنڈاں دے وچ، اگے گاہے بگاہے جتنے وی پنڈ ہن ساڈے، اجووال، شماری، آکی، گوڑ شریف، سارے مطلب پنڈاں دے وچ گیس لگ گئی اے۔ اک 15 چک دے وچ نہیں لگی۔ تے برائے مہربانی اس کم تے، اس گل تے غور کیتی جائے اور سانوں مطلب ایہہ گیس مہیا کیتی جائے۔ عوام غریب جیہڑی اے، بالن نہیں ملدا۔ اس توں علاوہ بجلی دے بل اتنے زیادہ آ رہے نیں کہ عوام اپنے گھر دا چولہا جلان واسطے وی اوہناں دے کول اتنا خرچہ نہیں ہوندا، تے اوہ بل مطلب کس توں دین؟ ایہہ غریب آدمی جیہدی 10,000 وی نہیں آمدن، اوہدا 10,000 توں اُتے بل آئے، اوہ کس طرح ادا کرے؟ ہاں جی۔ تے مریم نواز صاحب، تسی وزیر اعلیٰ ہو، اس چیز تے تسی وی غور کرو کہ غریب آدمی نوں کچھ مطلب صحیح مطلب اے دینا چاہیدا اے خرچہ پٹھا، یا مطلب اس تے بل جیہڑے کم کیتے جان۔ یونٹ سستیاں کیتیاں جان۔ یونٹاں جیہڑیاں نیں اوہ مطلب 50 یونٹ نہیں ہوندی، 100 یونٹ نہیں ہوندی، تے 5-6 ہزار بل اوہ پیا اے۔ تے جے 100 توں اُتے ٹپدی جائے تے جیوں ہی مطلب ساریاں یونٹاں دے بل جیہڑے نیں اوہ زیادہ ڈبل ہو جاندے نیں۔ ایہہ مزدور واسطے تے کم اوکھا ہویا پیا۔ 10-12 ہزار کی، ایہہ غریب آدمی دی اتنی آمدن نہیں اے جتنا مطلب بل آ رہیا اے۔ ایہدے نال بہتر اے کہ میٹر لاہ لو، فیر اسی مطلب ایویں ہی مطلب زندگی گزار لیندے جیہڑی گزارنی، کہ میٹر ساڈے تے مطلب چل نہیں سکدے، نہ اسی بجلی پے کر سکدے آں۔ ہاں جی۔ بجلی دا بل اسی نہیں پے کر سکدے۔ اس واسطے برائے مہربانی وزیر اعلیٰ اگے ریکویسٹ اے کہ ایہہ ساڈی نظرثانی کیتی جائے، عوام دی ایہہ گل سنی جائے۔ تے اس توں بہتر ایہہ کہ ریکویسٹ دے بیس تے اسی گل کر رہے آں، کوئی غلط گل نہیں کر رہے، اپنا حق مانگ رہے آں۔ تے اسانوں تے ایہہ امید آہی کہ نواز شریف صاحب دی حکومت آسی کہ ساڈیاں مسئلے مسائل حل ہوسن۔ تے اگے وی اوہناں اچھی حکومت کردے رہے نیں۔ تے سانوں ایہہ توقعات سی کہ ہن مریم نواز صاحبہ مطلب وزیر اعلیٰ بنیاں نیں، اوہ مطلب ایہہ ساڈی گل تے غور کرسن اور سنسن۔ اور تے ساڈی ہن ریکویسٹ ایہہ اے کہ ایہہ گلیاں مطلب بنائیاں جان، اس توں علاوہ مطلب ایہہ گیس دتی جائے، ہور جیہڑا کوئی چھوٹا موٹا کم اے اوہ ساڈا مطلب کیتا جائے۔ مہربانی، شکریہ۔ تے اسی غلط بیانی نہیں کر رہے کسے دی وی، ایہدے تے نہیں اچھال رہے تے نہ اچھالن واسطے ساڈی کوئی کوشش اے۔ اسی ریکویسٹ بیس تے گل کر رہے آں۔ ٹھیک۔ تے برائے مہربانی اس کام نوں پایۂ تکمیل تک پہنچایا جائے، توجہ کیتی جائے۔ اپنے ڈی پی او صاحب نوں وی ایہہ دسیا جائے کہ اس علاقے دا دورہ کرو، اس نوں ویکھو، تکو، اس پنڈ دے وچ کس طرح نظام چل رہیا اے۔ تے برائے مہربانی ایہہ ساڈے تے کوئی غور کیتا جائے، گیس لوائی جائے، غریب آدمی نیں، تے ایہہ سڑکاں سیٹ ہو جان۔ ایہہ دو ساڈے بہت اہم کم نیں۔ تے اس توں علاوہ ساڈیاں گلیاں نالیاں جیہڑیاں نیں، پانی اوہ ساڈا بہہ کے گھراں دے وچ ہی آؤندا اے، کیونکہ چھپڑ اگوں ملی گئے نیں۔ چھپڑ ایسے لوک نیں جنہاں نے قبضہ کر لیا اے۔ ہاں جی۔ تے اوہ چھپڑ اگے بنیا سی، سارے نالیاں دا پانی چھپڑاں وچ چلا جاندا سی۔ اوہ چھپڑ تے ہو گئے نیں ختم، تے پانی دا کوئی نکاسی دا نظام نہیں۔ سانوں ایہہ وی نکاسی دا نظام وی کڈھ کے دتا جائے کسے سائیڈ تے۔ ساڈا اک پرا سیم والا نالا اے، اس تے مطلب ایہہ پانی پہنچایا جائے یا جس طرح وی ایہدا وی کوئی نظام سیٹ کیتا جائے۔ ہور عوام واسطے کی آکھنا چاہندے، کوئی ہور اے؟ ایہی گل اے، نالیاں دا پانی مطلب جیہڑا سارا پنڈ دے وچ اکٹھا ہو جاندا، گلیاں وچ پانی ہو جاندا اے، باہر کوئی نکاسی نہیں اے۔ ایہدا وی کوئی نالیاں پکیاں کرائیاں جان۔ ٹھیک ہو۔ تے پانی دا نظام سیٹ کیتا جائے۔ تے باہر جیہڑی کسے سائیڈ تے نکاسی کیتی جائے تے بڑی مہربانی ہوسی۔ جیسا کہ تسی ویہدے پئے او نا کہ دس رہے نیں، تے ہر بندے تک ہن ویڈیو جاوے تے پتہ چلے بھئی ایہہ حساب ہو رہیا ایتھے۔ ایہہ کوئی کسے دے بارے شکایت نہیں ہے، اسیں اپنی ایہہ فریاد یا ایہہ اپنا دس رہے نیں بھئی ایتھے ایہہ کم چل رہیا ہے۔ ساڈے گھر دے وچ، مطلب پنڈ دے وچ جتنیاں وی گلیاں نیں،